محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ أولئك يؤتون أجرهم مرتين بما صبروا ويدرؤون بالحسنة السيئة ومما رزقناهم ينفقون۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ معزز سامعین کرام، سننے والی ماؤں، معززات بہنوں، طلبہ کرام، صلح عظام، علماء کرام، دیگر مضافات کو آنے والے غیور مسلمان بھائیوں، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے، جڑا اللہ ساری کائنات دا خالق ہے، مالک، رازق، داتا، گنج بخش، فیض عالم، بگڑیاں بنانے والا، اولادہ دینے والا، اولادہ دے کے کھونے والا، مشکل کشا، حاجت روا۔ درود و سلام سرکار مدینہ، سرور و قلب و سینہ، ہادی رہبر، شافی محشر، ساقی کوثر، نبی قبلہ دین، سید العارفین، محبوب رب المشرقین و رب المغربین، جد الحسن والحسین، مولانا مولا ثقلین ابی القاسم محمد ابن عبداللہ۔ سب پڑھ ذرا پیار نال صلی اللہ علیہ وآلہ وسلم دی انگنہ لا تعداد، ریت دی ذرات نالو زیادہ، درخت دی پتیاں نالو زیادہ،
پانی دے قطرات نالوں زیادہ بلکہ پوری کائنات دی جامدار چیزاں دے سانس نالوں زیادہ درود و سلام سب کہہ دیو آمین۔ معزز سامعین کرام، آج دا عظیم و شان خطبہ جمعۃ المبارک میں دعا کرنا مولا آج جتنے بندے آئے نے آ رہے نے اللہ سب دان اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائی اور اللہ ذریعہ نجات بنا دیں۔ اللہ کوئی دکھی آیا تو اللہ دے دکھاں نو دور فرما، اللہ کوئی بیمار آیا تو اللہ انہوں بیماریاں تو شفا عطا فرما۔ اللہ اپنے بندیاں تے بڑا ہی مہربان ہے اور بڑا ہی غفور رحیم ہے۔ اللہ نے صحیح مسلم دے اندر روایت ہے، آپ فرماندے نے اللہ نے اپنی رحمت دے 100 حصے کیتے نے اور ایک حصہ صرف اللہ نے اپنی رحمت دا دنیا دے اوپر اپنے بندیاں دے درمیان تقسیم کیتا ہے، اور باقی جڑے 99 حصے نے نا اللہ قیامت والے دن اپنے بندیاں دے درمیان تقسیم کر کے اپنے بندیاں نو اپنی جنت دا داخلہ عطا فرمان گے۔ اللہ سانو بھی انہاں بندیاں دے اندر شامل فرما لے، اچھی ساری کہو ذرا آمین۔ اللہ سی گناہگار بڑے، خطاکار بڑے ہیں، سیاہکار بڑے ہیں، اللہ اپنی رحمت دے نال سانو سب نو معاف کر کے اللہ اپنی جنت دے داخلے نصیب فرما۔ اللہ اپنے بندیاں تے انہاں کو مہربان ہے کہ اللہ تے اپنے بندیاں نو معاف کرن دے بہانے لبدا ہے کہ کسے نہ کسے طریقے میرا بندہ اے عمل کرے تے میں اس بندے نو معاف کر دیاں، اے عمل کرے تے میں اپنے بندے نو معاف کر دیاں، اے عمل کرے تے میں اپنے بندے نو اپنی جنت دا سرٹیفکیٹ عطا فرما دیاں۔ اللہ تے اپنے بندیاں تے اس قدر مہربان نے کہ بندہ ایک نیکی کردا ہے، اللہ اس نیکی دے ایک بندہ نیکی کردا ہے او دے بدلے دے اندر اللہ 10 نیکیاں تو لگ کے 700 نیکیاں جتنا ثواب عطا فرماندے نے۔ اور کتنا مہربان ہے، بندہ گناہ ایک کردا ہے، اللہ اپنے فرشتیاں نو آندے نے بندیو ایدا ایک ہی گناہ لکھنا ہے، ود دا گناہ نہیں لکھنا۔ گناہ ایک کرے تے لکھیا ایک جاندا ہے، نیکی ایک کرے تے 10 نیکیاں تو 700 نیکیاں جتنیاں لکھیاں جاندی ہیں۔ اینا اللہ مہربان ہے۔ اور کچھ احادیث دے اندر نبی پاک علیہ السلام نے عمل ایسے دسے نے، آپ فرماندے نے بندہ او ایک عمل کردا ہے او دے بدلے اللہ بندے نو ڈبل اجر عطا فرماندا ہے۔ اینا مہربان ہے۔ آج دے خطبہ جمعۃ المبارک دی اندر انشاءاللہ میں ایسے اعمال دسنے نے کہ جنہ دے کرن دے نال اللہ بندے نو ڈبل اجر عطا فرماندے نے، دوہرا ثواب اللہ اس بندے نو عطا فرماندے نے۔ آئیے ذرا وہ عمل کیڑے نے؟ ہاں نظر آ جانے من مسلمان عرض کرنا چاہ رہا ہوں میری امام علی مقام سیدہ شباب علی جنہ دینا جاننا پیار کرنے والے مسلمان بھائیوں، آؤ ذرا عرض کرنا چاہ رہے ہوں میرے رب کریم نے فرمایا اے وضحا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے ماساک دے کاجل والے اے کمری والے میرے سونیا محبوبا اینا لوگاں نو اعلان فرما دے وہ اللہ فرما دے نے اولائک یؤتون اجرہم مرتین بما صبروا ویدرؤون بالحسنۃ السیئۃ ومما رزقناہم ينفقون۔ اللہ نے وہ بندے جنہ دے پریشانیاں ہوندیاں نے، جنہ دے مصیبتاں ہوندیاں نے پریشانیاں دے اندر، وہ بندے صبر کرن والے اپنے رب دے گلے تے شکوے نہیں کردے بلکہ پریشانیاں اندر مصیبتاں اندر صبر کردے نے۔ اللہ نے صبر کرن والے بندیاں واسطے میں دوہرا اجر رکھیا ہے۔ اور اللہ فرماندے نے او بندے انج نیکیاں کر کے ویدرؤون بالحسنۃ السیئۃ، نیکیاں کر کے اپنی برائیاں نو مٹاندے نے، اپنی برائیاں نو نیکیاں دے نال ختم کر دے نے۔ ومما رزقناہم ينفقون، اور اللہ نے جڑا انہاں نو رزق دیتا ہے اس رزق دے وچوں اپنے اللہ دے رستے اندر خرچ بھی کر دے نے۔ اللہ نے اپنے بندیاں دیاں نشانیاں بیان کیتی ہیں۔ اللہ نے جڑے بندے صبر کرن والے نے انہاں واسطے میں ڈبل اجر تیار کیتا ہے، اور جڑے بندے پھر ڈبل اجر لین والے صبر کرن والے
نے وہ نیکیاں کر کے اپنی بدیاں نو ختم کردے نے اور جڑا رزق اسی اللہ آندے نے انہاں نو عطا کیتا ہے اس رزق دے وچوں اللہ دے رستے اندر صدقہ خیرات کردے نے تے آؤ ذرا پھر میں انشاءاللہ تواڈے سامنے 5-6 اعمال ایسے بیان کرنے نے جنہاں دی وجہ تو اللہ اپنے بندیاں نو کرن دے نال ڈبل اجر عطا کردا ہے تے آؤ نظر عزیزان من مسلمان ورد کرنا چاہ رہا ہوں میرے امام علی مقام حسنین دینا نہ جاننا پیار کرنے والے مسلمان بھائیو اللہ کریم فرماندے نے لا تقنطو من رحمت اللہ اللہ آندے نے میری رحمت تو نا امید نہیں کو نا میں اللہ دی رحمت بڑی وسیع نا اللہ اپنے بندیاں تے بڑا رحم کرنے والا اللہ اپنے بندیاں تے بڑا جناب غفور رحیم بندہ ایک نیکی کردا اللہ 10 نیکیاں تو 700 نیکیاں جتنا ثواب عطا کردا ہے بندہ گناہ ایک کردا تے گناہ دا جناب کوئی لکھیا جاندا ہے اور اللہ کس قدر مہربان ہے بندہ عمل ایک کردا ہے تے اللہ ڈبل اجر نو عطا کر دینے آؤ ذرا مسلمانوں عرض کرنا چاہ رہا ہوں نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسے بندے کے جڑا عمل ایسے جڑا بندہ کردا ہے تے اللہ نو ڈبل اجر عطا کر دینے اللہ کریم دا قرآن اعلان کر رہا ہے فرمایا اولئک یؤتون اجرهم مرتين بما صبروا ويدرؤون بالحسنة السيئة ومما رزقناهم ينفقون اللہ دے نے مانا نو ڈبل اجر عطا کرنا آؤ ذرا پہلا عمل آ جڑا قرآن اللہ کریم فرماندے نے انا نحن نزلنا الذکر وانا له لحافظون اللہ دے نے اس قرآن نو اسی نازل کیتا ہے دی حفاظت دا ذمہ بھی اللہ دے نے میں آپ اٹھایا بھی اس قرآن نہ پیار کریا کر اس قرآن دے نال محبت کریا کر اللہ جاندا قرآن بڑے بڑے بندیاں دیاں زندگیاں بدل کے رکھ دیندا ہے آ جڑا قرآن ہے نا بندیاں دے اوپر اپنی اللہ اپنی رحمت دے فرشتے نازل کردا ہے اس قرآن دی برکت دے نال اللہ بندے دیاں پریشانیاں ختم کر دیندا ہے اللہ بندے دے کاروبار اندر رزق اندر اللہ کار اندر اپنی برکتاں دے نزول کر دیندا ہے اس قرآن دے پڑھن دی برکت دے نال اللہ بندے نو زمین دیاں تہماں تو چوکے آسمان دیاں بلندیاں تک پہنچا دیندا ہے لیکن اس قرآن دے نال پیار کریا کر اس قرآن دے نال محبت کریا کر آ جڑا قرآن نہ پیار کردا ہے اللہ دی رحمت دے فرشتے انہاں بندیاں تے نازل ہوندے انج حضرت حسین بن حسین رضی اللہ تعالی عنہ اپنے گھر دے اندر بیٹھ کے انج قرآن دیاں تلاوتاں کردے پے نے آ قرآن دے جناب گھر دے سین دے اندر انہاں دا ایک گھوڑا بنیا اس گھوڑے دے قریب انہاں دا ایک چھوٹا جہا بچہ لیٹیا آ جڑے ویلے قرآن پڑھدے نے تے گھوڑے نے بلکنا شروع کر دیتا حضرت حسین بن حسین رضی اللہ تعالیٰ عنہ دل اندر گمان کر دے لے آندے نے ہائے کتے گھوڑے دی وجہ تو میرے بچے نو تکلیف نہ پہنچے این قرآن دی تلاوت بند کی تھی تے گھوڑا بھی سکون نہ کھڑا ہو جاندہ ہے پھر قرآن دی تلاوت کی تھی تے پھر بلکنا شروع ہو جاندہ ہے ادھر صبح فجر دی نماز حضرت حسین بن حسین نے پڑھی نہ ہوئی میرے نبی دی خدمت دی اندر پیش ہوندے نے آندے نے آقا اے رات نو معاملہ پیش آیا آپ فرماندے نے حسین اجڑے ویلے تو قرآن دیاں تلاوتاں کرنا سے قرآن دیاں تلاوتاں تو زمین تے کرنا سے اللہ آسمان تو اپنے نورانی فرشتیاں نو تیرے تے نازل کیتی جا رہا سی آپ ویکھو جڑا بندہ قرآن دی تلاوت کردا اودے تے اللہ دیاں رحمتاں دے فرشتے نازل ہوندے نے اور قرآن دیاں تلاوتاں کریا کر اگر زندگی اندر سکون چاہنا ہے زندگی اندر بہاراں چاہنا تے اس قرآن نہ پیار کر کئی بندے آندے نے حافظ جی مدنی صاحب اسی کریے کی اسی تے قرآن جڑا نا سانو صحیح طریقے نہ پڑھنا نہیں ہوندا اڑ اڑ کے اسی قرآن پڑھنے آ جڑے بندے آندے نا سانو قرآن اچھے طریقے نہ نہیں پڑھنا ہوندا اڑ اڑ کے قرآن پڑھنے انہاں واسطے میرے پاک نبی نے کی اعلان فرمایا ہے انہاں واسطے آپ فرماندے نے ڈبل اجر جڑا اڑ اڑ کے پڑھ دے نے آ سنیا جے صحیح مسلم دے اندر روایت ہے ہاں نظر عزیزان من مسلمان ورد کرنا چاہ رہا ہوں ان عائشہ رضی اللہ تعالی عنہا رضی اللہ تعالی عنہا قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الماہر بالقرآن مع السفرۃ الکرام البررۃ والذی یقرأ القرآن
قرآن وَيَتَتَعْتَعُ فِيهِ وَهُوَ عَلَيْهِ شَاقٌ لَهُ أَجْرَانِ آپ فرماندے نے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیاں نے ہم نے نبی کریم نے فرمایا جیڑا بندہ قرآن دا ماہر قرآن دا کاری اللہ دے نبی آندے نے قرآن دیاں تلاوتاں کردا ہے او فرشتیاں دے نال او دے فرشتے ہوندے نے او فرشتیاں دے نال سفر کردا ہے ما سفرت الکرام البررت او فرشتیاں دے نال سفر کردا ہے اور آپ فرماندے نے جنوں قرآن اچھے طریقے نال نہیں پڑھنا ہوندا اللہ دے نبی آندے نے والذی یقرأ القرآن و یتتعتع فیہ جڑا بندہ اڑ اڑ کے قرآن پڑھدا ہے آپ فرماندے نے شاق لہ اجران اللہ دے نبی آمدے نے اس بندے واسطے میں اللہ نے اس بندے واسطے اللہ کریم نے ڈبل اجر رکھ دیتا ہے ایک جیڑا انہیں قرآن پڑھیا وے او دا اجر ہے تے دوسرا انہیں جیڑا اڑ اڑ کے کوشش کی دی محنت کی دی اللہ نے او دی محنت دا اس بندے نو اجر عطا فرما دیتا ہے ویکھو ایک بندہ قرآن پڑھ دیا قاری قرآن دا او دے واسطے ایک اجر ہے جیڑا بندہ قرآن اڑ اڑ کے پڑھ دیا قرآن انہوں اچھے طریقے نہ نہیں پڑھنا ہوندا آپ فرماندے نے لیکن کوشش کر دیا محنت کر دیا قرآن نہ پیار کر دیا اللہ دے نبی آندے نو دے واسطے ڈبل اجر ہے اس واسطے قرآن نہ پیار کریا کر قرآن نہ محبت پالا ہے آج جڑا قرآن ہے نا کل قیامت دا دن ہوئے گا جڑے بندے دنیا تے رہ کے انہوں پڑھ دے رہے اے نہ محبت کر دے رہے اللہ پہ ایک خوبصورت نوجوان لڑکے دی شکل دی اندر اس قرآن نو اپنے دربار اندر پیش کرن گے لوگ انہوں ویک کے حیران پریشان ہو جان گے تے کہن گے کہ ہم نے مولا نے بڑی پیاری گال کی دے ہم نے ویکھو نی سیوں ایک عربی جوان نی ویکھو نی سیوں ایک عربی جوان نی اے ہس ہس گلاں کردا نالے رحمان نی نالے پیا دسے اپنا پتا نشان نی کن لا سنیے کیڑا اے ماہیا جٹھی اسمان سرور احمد نو آئی اے قرآن کو جواب دے گا میں حاضر دربار ہویا میں حاضر دربار ہویا ارزاں سنان نو میں حاضر دربار ہویا ارزاں سنان نو کر کے سفارش اپنے ذاتی بخشان نو انا بلایا نیند سکھ دی سون نو عمر تمام میرے نال لنگائی چٹھی اسمان سرور احمد نو آئی اے قرآن دیا سفارشاں قبول کر کے اللہ سے بندے نو جنت عطا فرمان گے لے آؤ اج تو بعد بہانے چھاڑ دے دی سانو قرآن نہیں پڑھنا ہوندا آؤ عمال ایسے کہ جنہ دے کرم دے نال اللہ بندے نو ڈبل اجر عطا کر دے نے پہلا میں عمل بیان کیتا کہ جڑا بندہ قرآن پڑھ دا تے اڑ اڑ کے پڑھ دا ہے اللہ انہوں ڈبل اجر عطا کر دے نے اللہ کریم دے قرآن نے اعلان کیتا ہے اللہ کریم فرمان دے نے اولئک یؤتون اجرهم مرتين بما صبروا ويدرؤون بالحسنة السيئة ومما رزقناهم ينفقون اللہ دے نے بندہ عمل ایک کر دے منو اجر ڈبل دے دینا دوسرا کیڑا عمل اللہ دے نبی آمدے نے جڑا بندہ صدقہ کر دے اور صدقہ بھی اپنے رشتہ داراں تے کر دے اپنے رشتہ داراں دا خیال کر دے اپنے غریب بھائی دا خیال رکھ دے اپنی غریب بہن دا خیال رکھ دے اپنے بھتیجے بھتیجیاں یتیم بھتیجے بھتیجیاں دا خیال رکھ دے آپ فرماندے نے جڑا بندہ صدقہ کر دے اور کردا بھی اپنے رشتہ داراں دے اوپر اللہ دے نبی آمدے نے اللہ بھی اس بندے نو ڈبل اجر عطا فرما دیندے نے ایک صدقہ جڑا بندہ کردا نا تے کردا بھی اپنے رشتہ داراں تے اللہ دے نبی آمدے نے انہوں بھی ڈبل اجر اللہ عطا فرماندے نے ایک انہوں صبر کرن دا اجر ہے تے دوسرا جڑا انہیں اپنے رشتہ داراں تے خرچ کیتا ہے تے انہیں صلہ رحمی نو قائم کیتا ہے آپ فرماندے نے کہ صلہ رحمی کرم دا نو اللہ اجر عطا فرمان گے تے آؤ نا پھر مسلمانوں صدقے کریا کر اللہ صدقے دیاں برکتاں نہ بندے دیاں ساریاں پریشانیاں ختم کر دے دے اللہ صدقے دی برکت نہ بندے دیاں زندگی اندر برکتاں پا دے دے اور صلہ رحمیاں کریا کر میرے ویراں وی قطع تعلق نہ کریا کر اسلام دے اندر کلمہ پڑھن
کرن تو بعد اگر سب نال زیادہ اہمیت دے صلہ رحمی ہوے تیریاں نمازاں تاں قبول نے اگر صلہ رحمی کرے گا تیریاں حج تاں قبول نے اگر صلہ رحمی کرے گا تیرے روزے تاں قبول نے اگر صلہ رحمیاں کرے گا تیریاں زکاتاں صدقے تاں قبول نے اگر صلہ رحمیاں کرے گا اگر صلہ رحمیاں نہیں کرے گا تیریاں نمازاں پڑھیاں بھی ضائع جان گیا تیرے روزے رکھے بھی ضائع جان گے تیرے صدقے کیتے بھی ضائع جان گے تیرے فطرانے دیتے بھی ضائع جان گے تیرے حج کیتے بھی ضائع جان گے او جڑا بندہ قطع تعلق کردا ہے او جڑا صلہ رحمیاں نہیں کردا آپ فرماندے نے لا يدخل الجنت قاطع قطع رحمی کرنے والا بندہ کبھی بھی جنت دے اندر داخل نہیں ہو سکدا آپ فرماندے نے جڑا بندہ سرگا کردا ہے تے اپنے رشتہ داراں تے کردا ہے اللہ دے نبی آندے نے اونے رشتہ داراں نال صلہ رحمی کیتے اللہ اس بندے نو بھی ڈبل اجر عطا فرما دیندے نے ویکھو اللہ صدقے دی برکت دے نال کہ اپنے گھر والے تے خرچ کیتا اللہ نو بھی ڈبل اجر عطا کر دینے اے صلہ رحمیاں قائم کرو اپنے رشتہ داراں نو ویکھو اے نہ ہوے تیرے گھر دے اندر تیری بہن غریب ہوے تے تو لوگاں دے درمیان جناب پیسے روپیہ صدقہ زکات تقسیم کردا رہے تیرے گھر دے اندر یتیم بھتیجے بھتیجیاں ہون تے تو لوگاں نو انہاں نو چھڈ کے تے لوگاں دے اوتے خرچ کردا ہوے اپنے گھر والیاں دا پہلے خیال رکھ اپنے رشتہ داراں دا پہلے خیال رکھ آ ویکھو صدقہ بھی کرنا تے کناں دے اوپر کرنا ہے اپنے رشتہ داراں تے صلہ رحمی نو قائم کرنا ہے آؤ نظر عزیزان من مسلمانوں انج میرے نبی نا مسجد نبی اندر تشریف فرما دے او جیڑی مسجد تیرے پیغمبر دے او دی ریس کی طاقت امبر دے جدو کندا دسن مدینے دیا ہم ٹھر دیا ساریاں سینے دیا ایک بار اچھی کو ذرا سبحان اللہ تھوڑی جی دی آواز کھولو میں موسیٰ اسپیکر نا بہت گلے نو پہ رہا جیڑی مسجد تیرے پیغمبر دے او دی ریس کی طاقت امبر دے جدو کندا دسن مدینے دیا ہم ٹھر دیا ساریاں سینے دیا جدو روزہ اطہر تے نظر پوے دل ہر بے صبر نو صبر پوے بے نور اکھیاں چ نظر پوے یک دم روشنائیاں ہندیاں نے ہر پاپی دل بے صبر دیا یا خوب صفائیاں ہندیاں نے اینی میرے نبی مسجد نبی اندر تشریف فرما دے آپ فرما دے نے غلاموں میں میرا دی رات جہنم نو ویکھیا جہنم دے اندر بیبیاں دی جڑی تعداد میں زیادہ ویکھے او میری اماں تے میری بہنوں ذرا گل سن والے آپ فرما دے نے میں جہنم اندر کثیر تعداد بیبیاں دی ویکھے اس واسطے میرے نبی فرماندے نے انہاں بیبیاں نو صدقہ زیادہ کرنا چاہیدا ہے میرے نبی نے اعلان کر دیتا او میری اماں تے میری بہنوں تسی بھی صدقہ کثرت نہ کریا کر نہیں میری بہنیں صدقے اندر بخیلیاں نہ کریا کر میری اماں صدقے اندر کنجوسیاں نہ کریا کر ادھر میرے نبی نے آکھیا عورتاں نو چاہیدا وے صدقہ کثرت نہ کریا کر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ دی اجڑے ویلے میرے نبی دا فرمان سنیا وے اپنے گھر دے اندر ہوندیاں نے انہاں دے گھر اندر سونا موجود ہے انج اپنے سونے نو اٹھایا وے تے صدقہ کرن واسطے نکل جاندیاں آوے کیسیاں کیسیاں اسلام اندر بیبیاں گزریاں نے او میری اماں تسی تے کدے اج دین واسطے کچا نے اج جناب کو کوکا بھی جڑا دین واسطے خرچ نہیں کیتا ایک والی بھی دین واسطے کدی صدقہ نہیں کیتے لیکن ابھی تے بی بی نو اپنے گھر دا سارا سونا لے کے انج اللہ دے رستے اندر صدقہ کرن واسطے ٹر پیندے ٹردیاں کو حضرت عبداللہ بن مسعود خامن مل پیندے نے آندے نے زینب کدھر پہ جا رہی ہے حضرت زینب آندیاں نے اللہ دے نبی نے آکھیا وے عورتاں نو چاہیدا وے کثرت نال صدقہ کرن میرے گھر دے اندر سونا سی تے میں
سونے نو صدقہ کر جا رہی آؤ. حضرت عبداللہ بن مسعود آندے نے اے زینب جان نہیں نا میں تیرا خامد عبداللہ بڑا غریب آؤ, اس واسطے جڑا تو صدقہ کسے نو دینا میں او صدقہ منو دے دے. حضرت زینب آندیاں نے کیا خامن بھی صدقہ لگ جاتا ہے؟ آندیاں نے ہاں ہاں خامن بھی صدقہ لگ جاتا ہے. حضرت زینب آندیاں نے نہیں اونی دیر تک میں تانوں صدقہ نہیں دواں گی جنی دیر تک اللہ دے نبی نو نہ پوچھ لا. انج دوویں بندے آ گئے میرے نبی دی خدمت دے اندر, دوویں میاں بیوی میرے نبی دی خدمت اندر پیش ہوندے نے. حضرت زینب آندیاں نے سونیا میں صدقہ سونا کرن جا نہیں ساؤ, اگو میرے خامد عبداللہ ملے. میرے خامد عبداللہ نے آکھیا نی زینب صدقہ مینوں دے دے. یا اللہ دے نبی خامد نو بھی صدقہ لگ جاندا ہے. آپ فرماندے نے زینب اگر ڈبل اجر لینا چاہنی ہے تے پھر اپنے خامد نو سونا صدقہ کر دے. اگر ڈبل اجر لینا چاہنی تے اپنے خامد نو صدقہ کر دے. آپ دیکھو ایک گل یاد رکھو, اے جڑی بیوی ہے نا اپنے خامد نو زکات اور صدقہ دے سکتی ہے, لیکن خامد اپنی بیوی نو زکات اور صدقہ نہیں دے سکتا, کیونکہ جڑی بیوی ہے نا وہ خامد دے ذمے دے, خامد بیوی دے ذمے نہیں. اس واسطے اگر میری ماں اگر تہاڈا خامد بیمار ہے ایک غریب ہے تے اگر صدقہ کرنا تے اپنے خامد نو کرو, اے دے نال تانوں اللہ ڈبل اجر عطا فرمائے گا. ایک صدقہ کرن دا تے دوسرا صلہ رحمی دا. تے آؤ ذرا تیسرا عمل اللہ دے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا مسلمانوں آؤ ذرا کرنا چاہ رہے ہیں. اللہ کریم فرمانے نے اولئک یؤتون اجرهم مرتين بما صبروا فيدرؤون بالحسنۃ السیئۃ ومما رزقناهم ينفقون. اللہ نے بندہ عمل ایک کردا میں انہوں اجر ڈبل عطا کردا. تیسرا عمل میرے نبی فرماندے نے جڑا جج تے قاضی تے منصف جڑا عدل دے نال فیصلہ کرن والا آپ فرماندے نے اللہ انہوں بھی ڈبل اجر عطا کر دے نے. ایک نے فیصلہ عدل نال کیتا انصاف دے نال کیتا وے, ایک اللہ نو اجر عطا کر دے نے. اور دوسرا جڑا قاضی ہوندا ہے جڑا جج ہوندا ہے منصف ہوندا ہے اونے محنت بڑی کیتی ہوندی ہے فیصلہ کرن اندر, اونے دوواں فریقاں دیاں گلاں سنیاں ہوندیاں, اونے دن رات محنت کر کے ثبوت اکٹھے کر کے پھر اونے فیصلہ کرنا ہوندا ہے. آپ فرماندے نے کو دا عدل دا انصاف والا جڑا فیصلہ ہے ایک اللہ نو او اجر عطا کر دے نے, اور دوسرا اجر جڑی اونے محنت کیتی ہے دوسرا اجر اللہ نو عطا کر دے نے. لیکن ہائے مسلمانوں اج تیرے میرے معاشرے دے اندر اللہ جاندا وے عدل دیاں دھجیاں اڑائیاں جانیاں نے. اج تیرے میرے معاشرے اندر نا انصافیاں نظر آ رہیاں نے, اج گھراں اندر نا انصافیاں نے, اج شہراں اندر نا انصافیاں نے, اج محلے اندر نا انصافیاں نے, اج کورٹ تے کچہریاں اندر نا انصافیاں نے, اج جناب عدالت اندر نا انصافیاں نے, اج تھانے اندر نا انصافیاں نے. او خدا نہ ڈرو, اج کیتے باپ اپنی اولاد اندر نا انصافیاں کردا پیا وے, ایتے ویر اپنے ویراں دے درمیان نا انصافیاں کردے پے نے. آ کیتے باپ آندا اپنی دھی دے درمیان نا انصافیاں کردا آندا پترو جلدی کرو انگوٹھے لوا لو, آ کیتے تیاں حصے نہ منگ لین, ایڈیاں کرتے نو تیاں پیڑیاں لگیاں سی, اینا جمدیاں نو کسے ٹوئے اندر نہ پوندا, اینا جمدیاں نو مار دیندا. اج دے کئی ایسے بابے اللہ جاندا اپنیاں تیاں دے حصے مار کے اپنے منڈیاں نو دیندے نے. یاد رکھی کل اللہ دیاں عدالتاں قائم ہون والیاں نے, اللہ دی عدالت لگن والے اللہ دی عدالت دے اندر کی جواب دے گا. اللہ دے نے اے دلو ہوا اقرب للتقوی, اللہ دے نے عدل کریا کرو عدل تقوی دے زیادہ قریب ہوندا وے. لیکن تینوں مینوں تے عدل کرنے نہیں آوندا. اج ہر چھوٹا بڑا نا انصافیاں کردا پیا وے. سنو ذرا مسلمانوں میرے نبی اتنے عدل کرن والے اتنے عدل کرن والے. آپ فرماتے نے اگر فاطمہ بنت محمد بھی چوری کر دے او دے بھی قصاص دے بدلے اندر دا بھی ہاتھ کٹیا جاندا. ایڈا میرے نبی نے عدل قائم کیتا وے. میرے نبی آپ بھی عدل کرن والے, میرے نبی دے غلام بھی عدل کرن والے. آ جڑا قاضی تے جج تے منصف دا جڑا عہدہ نا اے ساڈے اسلاف نے سودے نال بڑی نفرت کیتی ہے, کوئی محبت نہیں کیتی. کیونکہ آپ نے فرمایا جس بندے نو قاضی تے منصف دا عہدہ دے دیتا جائے او بندہ انج ہی ہے کہ
جس طرح زندے نو ذبح کر دیتا گیا چھری دے نال، کیونکہ اس بندے تے بڑا پہاڑ آ جاندا ہے، بڑی ذمہ داری اس بندے تے آ جاندی ہے، قاضی تے منصف تے۔ اگر اللہ تینوں مینوں کسے نے بھی ساڈے وچوں اگر اے عہدہ دے دے، اگر اللہ کتے بھی سانو کسے موڑ تے قاضی تے جج تے منصف بننا پہ جائے تے کسے بندے دی پرواہ نہیں کرنی، بلکہ عدل دے نال فیصلہ کرنا ہے، اللہ کو ڈردے ہویا فیصلہ کرنا ہے۔ اے نہیں سوچنا کہ سامنے میرا بھائی کھڑا ہے، میرا بھرا کھڑا ہے، میرے رشتے دار کھڑے نے، میرا نمازی کھڑا ہے، میرا بھائی وال کھڑا ہے، نہیں، بالکل جڑا عدل دے نال فیصلہ ہونے والا ہے وہ فیصلہ کرنا ہے، کیونکہ میرے نبی نے فرمایا جڑے بندے عدل دے نال فیصلہ کر دے نے نا، کل اللہ دی عدالت لگی ہوئے گی، اللہ اپنے قریب ایک نور دے ممبراں تے نہ قاضیاں نو، عدل کرن والے قاضیاں نو اپنے نور دے ممبراں تے اپنے کول بٹھان گے۔ آپ دیکھو ذرا میرے نبی آپ بھی عدل کرن والے، میرے نبی دے غلام بھی عدل کرن والے، حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت پڑھو نا، کیسا حضرت عمر نے عدل تے انصاف قائم کر کے وکھایا ہے، انہوں نے کسے بندے دی پرواہ نہیں کی تھی، کسے دی دوسرے دی پرواہ نہیں کی تھی، بلکہ جو فیصلہ عدل دے نال ہون والا انہوں ہی کیتا ہے۔ آؤ نظر عزیزان من مسلمان نوز کرنا چاہ رہے ہیں، میری امام علی مقام حسین نے نہ جاننا پیار کرنے والے مسلمان بھائیو، آؤ ذرا عرض کرنا چاہ رہے ہیں، اللہ کریم فرماندے نے اللہ فرماندے نے اعدلوا ہوا اقرب للتقوی، اللہ دے نے ادا جڑا عدل کریا کرو، عدل تقوی دے زیادہ قریب ہوندا وے۔ انج کر کے نہ جناب ایک غسان دا بہت بڑا بادشاہ، ایک بہت بڑا بادشاہ جبلا وے، کون جبلا بادشاہ وے، اتنا خطرناک بادشاہ وے، اتنا خطرناک بادشاہ اے جدے حملے دا خطرہ میرے پاک نبی نو اپنے دور دے اندر بھی سے ایک وقت ہوندا وے، غسان دا جڑا بادشاہ جبلا وے، انج کلمہ پڑھ کے تے مسلمان ہو جاندا ہے، اسلام دی دولت دے نال مالا مال ہوندا ہے، ادھر حج دا موسم ہوندا ہے، اے جبلا بھی اپنے ساتھیاں دے نال حج کرن واسطے انج بیت اللہ دے اندر ہوندا ہے، انہیں حرام بنیا ہویا تے بیت اللہ دے چکر پہ لگاندا ہے، اے پیچھے ایک غریب مسلمان بھی انج بیت اللہ دے چکر پہ لگاندا ہے، آ چکر لگاندیاں آ جڑا غریب مسلمان ہے اے دا پیر اس غسان دے بادشاہ دے تہ بند تے آ جاندا ہے تے دا تہ بند کھل جاندا ہے، اے غسان دے بادشاہ نے انج کسی اندر آ کے اس غریب مسلمان دے آ چہرے تے تھپڑ لایا وے، تیری اکھ ضائع ہو جاندے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول انج فیصلہ ہوندا وے، عمر دی عدالت دے اندر کیس ہوندا وے، حضرت عمر نے دوواں دیاں گلاں سنیاں نے، حضرت عمر آندے نے اے جبلا تینوں قصاص دینا پوے گا، یا تے اس مسلمان دے کولوں معافی مانگے یا پھر قصاص سے بدلے اکھ دے بدلے اکھ دینی پوے گی۔ اے غسان دا بادشاہ جبلا آندا وے، اے جی عمر جی کس طرح دا انصاف وے، میں کتھی امیر زادہ تے وقت دا بادشاہ ہوں، میرے کو تے دولتاں بڑیاں نے، میرے کو جگیراں تے جائیداداں بڑیاں نے، ایک غریب بندہ وے، میں سے غریب دے کولوں معافی کس طرح منگاؤں۔ حضرت عمر آندے نے اج جڑی عدالت دے اندر کیوں کھڑا وے، ایتھے تے ان اکرمکم عند اللہ اتقاکم دے تحت فیصلے ہونے لے، ایتھے کوئی امیر نہیں کوئی غریب نہیں، ایتھے امیر بھی برابر نے تے غریب بھی برابر نے، اج تینوں قصاص دینا ہی پینا وے، تینوں بدلہ دینا ہی پینا وے۔ اے آندا جی میں ایہو جے اسلام نو نہیں ماندا، ایڑا امیراں دے بدلے امیراں جیسا امیراں دے نال امیراں جیسا سلوک نہیں کردا، میں تے سے دین نو نہیں ماندا، میں تے جناب واپس اپنے دین نصرانی ہو جاواں گا۔ حضرت عمر آندے نے اگر تو نصرانی ہو جائے گا تے جیڑی مرتد دی سزا وے میں تینوں سزا دیواں گا، میں تیرا سر تن تو جدا کر دیواں گا۔ اینوں پتہ لگ جاندا ہے، اینوں احساس ہوندا کہ واقعی میں اسلامی عدالت دے اندر کھڑا ہاں، ایتھے تے مینوں قصاص دینا ہی پینا وے۔ حضرت عمر نے ذرا بھی فکر نہیں کی تے اے بندہ مرتد ہو جائے گا، اے بندہ دین اسلام نو چھڑ جائے گا۔ حضرت عمر آندے نے تو جانا تے چلا جا لیکن تینوں قصاص دینا ہی پینا۔ اے آندا جی مینوں سوچن دا موقع دیو، این ایک رات سوچن واسطے منگی نہ، اپنے خیمے اندر ہوندا ہے، اپنے 500 بندیاں نو نال لے کے
تے گسان دے علاقے اندر چلا جاتا ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اس مسلمان دی ذرا بھی پرواہ نہیں کی دی، لیکن عدل حضرت عمر نے کر کے وکھا دیتا ہے. حضرت عمر نے عدل کر کے وکھایا، پرواہ نہیں کی دی کہ چلا جائے گا، دین چھڑ جائے گا، ساڑھے دین نو بڑا نقصان ہوئے گا، تے تو بھی میں بھی کدی فکر نہ کرو. آج ساڑھیاں صفاندر بھی کئی بندے ادھروں آگے تے ساڑھے اسٹیج دا جناب جڑا معیار سی انہوں ختم کر رہے نے. اسلاف دیاں جڑیاں سنتاں سن انہوں نے دفن کیتا جا رہا ہے. ساڑھے ممبراں تے آ کے شرکیہ تے ڈورے تے مائیے گائے جا رہے نے. اگر کوئی بندہ انہوں دے خلاف کھڑا ہے نا، اے آندے نے جی کی کر رہے ہو، حافظ جی مولانا کی کر رہے ہو، اے دے خلاف نہ بولو کتے پھر واپس نہ چلا جائے. اور ایہو جے لوگاں دی سانو لوڑ ہی کی ہے کہ جڑے چند دن صرف روپے پیسے واسطے ادھر ہون تے پھر ادھر چلے جان. لیکن عدل جڑا انہوں قائم کرو، عدل نو قائم کرنا ہے. کسے باپ دی پرواہ نہیں کر دے، کسے ویر دی، کسے یار تے دوست دی پرواہ نہیں کر دے. عدل قائم کرو. تے اے جڑا منصف ہے نا، اگر کسے موقع دے اوپر اے دے کولوں ایسا فیصلہ کہ جڑا غلط ہوئے اگے جا کے نو پتہ لگے، نشان دہی ہوئے کہ یار جڑا تو فیصلہ کیتا ہے غلط ہے، تے پھر انہوں اپنی اناد دا مسئلہ نہیں بنانا چاہیے، بلکہ انہوں رجوع کرنا چاہیے، معافی اللہ دے کولوں منگنی چاہیے، اپنے فیصلے دے اندر تبدیلی کرنی چاہیے. آپ دیکھیا جی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت دے مصنف ابن ابی شیبہ اور مصنف عبد الرزاق دے اندر میں واقعہ تواڈے سامنے دا بیان کر لگا نا، موجود ہے صحیح سند دے نال. تے مینوں یقین ہے جڑا واقعہ میں تواڈے سامنے بیان کر لگا توجہ نہ سنیا دے، اے واقعہ نہ تے تسی اج تک کدی سنیا نہ کسے مولوی نے اج تک بیان کیتا ہے. توجہ میری طرف دے. ہاں نظر عزیزان من مسلمانوں نے کرنا چاہ رہا ہوں، حضرت جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت دے اینج کر کے نہ ایک بندہ اپنی بیوی نہ صحبت کردا وے. ادھر صحبت نے کیتی تے صبح ہوندی ہے نا انج ملک شام دے علاقے اندر چلا جاندا ہے، سفر تے چلا جاندا تجارتی معاملات دے اندر، انج ملک شام دے اندر چلا جاندا ہے. انہوں 2 سال ہو گئے نے بندہ اپنے گھر دے اندر نہیں آیا. اج 2 سالوں دے بعد اپنے گھر دے اندر ہوندا وے، ایدی بیوی نو آ کے ویکھدا وے تے دی بیوی نو حمل ٹھہریا وے. اے بندہ حیران پریشان ہو جاندا ہے، آندا میں تے 2 سال اپنے گھر دے اندر ہی نہیں سا، اے میری بیوی نو حمل کس طرح ٹھہر گیا وے. انہیں آکھیا جی میری بیوی نے زنا کیتا وے. حضرت جناب عمر دی عدالت دے اندر بندہ چلا جاتا ہے، آندا عمر جی میں تے 2 سال اپنے گھر اندر موجود ہی نہیں سا، میں تے 2 سالوں دے بعد اپنے گھر اندر آیا ہوں. اگے آ کے میں ویکھیا میری بیوی حاملہ وے، میری بیوی نے زنا کیتا تے زنا دی حد لگائی جائے. حضرت جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے این کر کے فیصلہ کر دیتا ہوں، اپنے غلاماں نو آکھیا وے اس عورت نو لے جاؤ، اس بیوی نو لے جاؤ جنگل بیابان اندر جا کے پتھر مار کے نو رجم کر دے. وہ اے جڑے ویلے حضرت جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دا فیصلہ ہوندا وے، حضرت جناب معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ اس مجلس اندر موجود نے تے کھڑے ہو جاندے. آندے نے عمر جی ٹھہر جاؤ، ایک گل میری بھی سن لو، اس عورت دا تے قصور ہے، لیکن جڑا دے پیٹ اندر بچہ وے اس بچے دا کی قصور ہے. عمر جی بچے دی ولادت ہو لیندے وہ پھر جڑی سزا تسی دینی ہوئی معاملہ ویکھ کے بیوی نو سزا دے دیا جے. حضرت عمر نے فیصلہ مؤخر کر دیتا ہوں، انج کر کے نہ جڑے ویلے چند دناں دے بعد اس بچے دی ولادت ہوندی، خرجت سنیتاہو اس بچے دے ولادت دے ٹائم جڑے سامنے 2 بڑے دند ہوندے، انہوں سنایا علیا کیا جاندا اے سامنے 2 دند جڑے 1 سال دے بچے نو اگدے نے، اس بچے نو ولادت دے ٹائم ہی اگے ہوئے نے. جڑے ویلے بندے نے اس بچے نو ویکھیا نہ آندا واللہ عمر مینوں اللہ دی قسم ہے اس بچے دے خوب خون نین نقش میرے نال مل دے پے، اس واسطے عمر بچہ میرا وے، میری بیوی نے زنا نہیں کیتا، اے تے بچہ میرا یہ. حضرت جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ جلدی دے نال پکار اٹھے نے، آندے نے لولا معاذ
ہلاک عمر آندے نے اگر اج معاذ نہ ہوندا تے عمر ہلاک ہی ہو گیا سی اج معاذ نہ ہوندا تے عمر ہلاک ہو گیا سی معاذ دی وجہ تو اللہ نے ہلاک ہون تو عمر نو بچا لیا ہے آپ طریقے اسلام دے اندر اے پہلا بچہ گزریا کہ جڑا 2 سال اپنی ماں دے پیٹ دے اندر رہیا ہے اور کوئی بچہ اجے تک نہ تے کوئی آیا نہ کوئی ایسا واقعہ پیش آیا ہے اے اللہ دیاں قدرتاں نے اللہ جنوں چاہے جنی دیر ماں دے پیٹ اندر رکھ سکتا ہے وہ تے اللہ ہر شے تے قادر ہے پوری ذمہ داری نہ بات کر رہا میں تانوں پتہ نہ کسے کہانیاں سنانا نہ کوئی زیب ایسی بات کرنا کہ جدا میں تانوں حوالہ نہ دے سکا توجہ میری طرف دے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے جدوں معاملہ آیا نا تے حضرت عمر آکڑے نہیں کہ میں تے فیصلہ کر دیتا لہذا سے بی بی نو رجم ہی کرنا پے گا میری لوگاں اندر عزت کی رہے گی نہیں بلکہ حضرت عمر آندے نے لولا معاذ اللہ ہلاک عمر آج معاذ دی وجہ تو اللہ نے مینوں ہلاک ہون تو بچا لیا ہے اس واسطے منصف دے قاضی دے کولوں اگر کوئی فیصلہ غلط ہو جائے دی نشاندہی ہوئے تو انہوں رجوع کر دینا چاہیے او دیکھو کیسے کیسے عادل حکمران گزرے نے حضرت جناب عمر بن عبدالعزیز رحمہ اللہ دا دور ویکو ایڈا عدل اینا عدل قائم کی دعوے ایکو جاڑ دے اوپر ایکو گاڑ دے بکری بھی پانی پیندی دے شیر بھی پانی پیندا آ شیر دی جرت نہیں پیندی کہ میں بکری دے حملہ کراؤں کیونکہ انہوں پتا وے اگر میں بکری دے حملہ کیتا تے عمر بن عبدالعزیزیاں دا بڑیاں سخت لے منوں بدلے دینے پہلے لے انج کر کے نہ صحیح بڑے حبان دے اندر لکھیا وے حضرت موسیٰ بن آئیو نے کتابی گزرے لے آنے نے اج میں جنگل اندر اپنیاں بکریاں چرانا پہ آماؤ میں وینا کی آؤ اسے جنگل اندر بکریاں چار رہیاں نے اسے جنگل اندر شیر پہ چار رہا نے آنے نے شیر دی جرت دی نہیں کہ بکری دے حملہ کرے آنے نے ایک رات میں ستا پہ آساؤ ادھر شیر آیا وے تے بکریاں دے حملہ کر دیتا آنے نے میں بڑا پریشان ہونا میں بڑا دکھی ہونا آئے لگ دا وے او حکمران فوت ہو گیا وے او جی دے دور اندر بگ شیر دی جرت نہیں سی کہ بکری دے حملہ کرے انج تحقیق کیتی جاندی ہے نا ایڑے ویلے شیر نے حملہ کیتا سی او دے تو چند منٹ پہلے انج حضرت عمر بن عبدالعزیز دی موت واقعہ ہوئی ہے حضرت عمر دنیا پانی چھوڑ کے چلے جاندے او دیکھو کیڈے حکمران عدل کرنے والے حکمران او جی دی جناب دورے حکومت اندر آ شیر دی بھی جرت نہیں سی کہ میں بکری دے حملہ کراؤں او میم مودی آکے ہوا وگے لوگ بس دے گھر ویران ہو گئے انہوں بول دے نہیں سنیاں بیٹھ دے او خالی بنیاں باج مکان ہو گئے او جنہ باگا دے گئے نے ٹرمالے او سکھ گئے ٹنگنا وانگ ہو گئے ادھر نہیں جنہ دے جہانی اندر او گو میں اونا دے نامون شان ہو گئے آپ فرماندے نے ایسا منصف ایسا قاضی جڑا عدل نال فیصلہ کردا وے نہ انصافیاں نہیں کردا آپ فرماندے نے عدل نال فیصلہ کرن والے قاضی نو بھی اللہ ڈبل اجر عطا فرماندے نے فیصلہ کرنے والے قاضی نے بھی اللہ ڈبل اجر عطا کر دینے دعا کرو اگر تہاڈی مینوں اگر کسے موڑ دے اوپر اے عہدہ دیوے نا تے اللہ سانو حق تے سچ نال فیصلہ کرن دی توفیق عطا فرمائے آ 3 بندے میں بیان کیتے سب تو پہلا جڑا قرآن اڑ کے پڑھدا ہے اللہ انہوں بھی ڈبل اجر عطا کر دینے دوسرے نمبر تے جڑا صدقہ کردا تے صدقہ بھی اپنے رشتہ داراں تے کردا ہے اللہ انہوں بھی ڈبل اجر عطا کر دینے اور تیسرے نمبر تے ایسا قاضی تے ایسا جج جڑا انصاف نہ فیصلہ کردا ہے اللہ انہوں بھی ڈبل اجر عطا فرمانے نے اے آؤ ذرا چوتھا کیڑا بندہ ہے ہاں نظر عزیزان من مسلمان ورد کرنا چاہ رہا پاؤ آ صحیح بخاری دے اندر روایت موجود اللہ دے نبی کریم فرمانے نے اذا حکم الحاکم فاجتہد فاصاب فلہ اجران واذا حکم فاخطأ فلہ اجر واحد آپ فرمانے نے ایسا عالم ایسا
بندہ اج دے کول حدیث دا بھی علم ہے تے قرآن دا بھی علم ہے او جڑا فقہ نو بھی سمجھدا تے نحو صرف نو بھی سمجھدا ہے جڑا گرامر دا علم بھی رکھدا ہے آپ فرماندے نے اگر دین دے کسے معاملے پر اجتہاد کر لوے اللہ دے نبی آندے نے اگر او دا اجتہاد قرآن و حدیث دے مطابق ہوے اے اللہ کریم فلاح اجرال اللہ کریم اس بندے نو ڈبل اجر عطا کر دے نے اور آپ فرماندے نے ما اذا حکم فاخطا فلاح واحد اجرال آپ فرماندے نے اگر او دا جڑا اجتہاد قرآن و حدیث دے مطابق نہ ہوگے انہیں کتے غلطی کیتی ہوگی آپ فرماندے نے اللہ انہوں بھی اجر دیں گے لیکن انہوں ایک اجر ملے گا کیونکہ انہیں محنت بڑی کیتی ہے نا آپ فرماندے نے جڑا بندہ اجتہاد کردا ہے اجتہاد آندے کنوں نے کہ کوئی ایسا مسئلہ جڑا قرآن و حدیث تو نام ملدا ہے سانو تے کسی اور حدیث نو ویکھ کے نا تے اودے تو استدلال کر کے تے او کوئی حکم بندہ ایسا جاری کرے اپنے واسطے آسانی پیدا کرے بندہ تے مثال دے طور تے ویکھو نا وطراں دے اندر ساڈے کئی بندے انج ہاتھ چوک کے دعا منگدے نے حالانکہ وطراں اندر ہاتھ چوک کے دعا منگنا اللہ دے نبی تو صحیح سنن نال اللہ دے نبی کو ثابت نہیں لیکن اسی اجتہاد علماء کرام نے کیتا اجتہاد کتھوں کردے نے آندے نے جی ویکھو بندہ نبی علیہ الصلوۃ والسلام نے جدوں قنوت نازلہ ایک مہینہ دشمناں واسطے کافراں واسطے کیتی سی فجر دی نماز اندر تے اودوں دعا اپنے نماز اندر ہاتھ چوک کے منگی سی لہذا اے بھی دعا ہے تے لہذا وطراں اندر ہاتھ چوک کے بندہ دعا منگ سکدا ہے اینو کہندے نے اجتہاد کہ کسے مسئلے اور نو لے کے تے اپنے واسطے آسانی پیدا کیتی ہوئے لیکن ہر بندہ جڑا نا اجتہاد نہیں کر سکدا صرف صاحب علم جی دے کول علم ہے نا انہیں اجتہاد کرنا ہے مثال دے طور تے تہاڈی مسجد اندر اے مینوں اکتوبر دا مہینہ جا رہا نا تے مینوں اس مہینے پورا سال ہو جانا ہے نومبر اندر میں جمعہ شروع کیتا سی تے اللہ جاندا جدوں بھی بارش ہوندی ہے نا تے جمعہ پڑھان آئی دا تے تہاڈی مسجد اندر ایک ہی رولا رہندا ہے اے جی مدنی صاحب قاری صاحب اسی تے جناب دو جڑیاں نے نا نماز اندر اے بارش دی صورت اندر اسی اکٹھیاں کیتیاں تے لہذا اگلے دن گل سنی جی بڑا رولا پی گیا لڑائی ہو پئی تو میں ہوئیے او میرے بھائیو میرے محترم میرے بزرگوں نوجوانوں اے دے اندر لڑائی جھگڑے کرن دی ضرورت نہیں اے تے صرف ایک اجتہادی مسئلہ ہے جس بندے نو سمجھ اوندی ہے وہ بندہ کر لوے پڑھ لوے جنوں نہیں اوندی وہ نہ پڑھے تے لڑائی پاندی دے اندر کیڑی لوڑ ہے اے کئی بندے نا اجتہاد ویکھو نا ہن صحابہ کرام تو بھی ثابت ہے اور صحابہ کرام نے پڑھی ہے بارش دی صورت دے اندر دو نمازاں لیکن اللہ دے نبی تو ثابت نہیں صحابہ نے پڑھی ہیں وہ اجتہاد کتھوں کردے نے کہ آندے جی ویکھو اللہ دے نبی نے بغیر عذر دے بغیر سفر تو بغیر عذر دے اللہ دے نبی نے دو نمازاں کٹھیاں کیتیاں لہذا اے تے ساڈا شرعی عذر ہے بارش آئی ہے تے شرعی عذر ہے تے لہذا جڑا نے دے اندر اسی دو کٹھیاں کر سکنے ہاں لیکن اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام تو ثابت نہیں اصحابہ دے جڑے نا صحابہ کرام انہاں دے کئی عمل ملدے نے کہ صحابہ نے بارش دی صورت اندر نماز پڑھی ہے لیکن کسے بندے نے بھی انہاں نو منع نہیں کیتا کہ تسی نہ کرو اے عمل اللہ دے نبی دے خلاف ہے نہ کرو صحابہ نے پڑھی ہے اس واسطے جڑا بندہ پڑھدا ہے انہاں نو پڑھن دیو جڑا نہیں پڑھدا انہاں نہ پڑھن دیو اگر او دا جڑا پڑھدا ہے او دا مسئلہ اگر قرآن و حدیث دے مطابق ہوئے گا تے اللہ نو ڈبل اجر دے گا جدا نہیں ہوئے گا اگر ایک نہ کرن والا جڑا نہیں کردا پیا یا کرن والے جنہاں دا عمل قرآن و حدیث دے مطابق نہیں ہوئے گا اللہ نو ایک اجر دے گا اجر دوواں نو ملے گا پڑھن والے نو بھی تے نہ پڑھن والے نو بھی اس واسطے اج تو بعد انشاءاللہ وعدہ کر دینا سی اس مسئلے تے بحث نہیں کران گے انشاءاللہ کر دینا وعدہ کھڑے کر کے ذرا ہے میں وعدہ میں انشاءاللہ لڑائیاں مکانیاں نے تے اللہ ساڈے درمیان سانو آپس دے اندر اتفاق تے محبت دے نال اللہ رحم دی توفیق عطا فرمائے اچھی ساری کو ذرا آمین اے دیکھو نا اے دین دے اندر لڑائیاں نہیں جھگڑے نہیں دین تے ہے جڑا آسانی دا نام ہے سانو بھی آسانیاں کرنیاں چاہیدیاں نے کیوں جی انشاءاللہ اج تو بعد مسئلہ حل ہو گیا نا تہاڈا جڑا پڑھدا ہے اونوں اے نہیں کہنا کہ تو کتھوں عالم بن کے آ گیا تو کتھوں دین سکھیا یار انہیں بھی محنت کیتی ہے کوئی یہ دے اندر ٹینشن نہیں کہ اگر کوئی بندہ گل بھی کر دے نا تے میں کہاں گا العلماء ورثۃ الانبیاء علماء تے انبیاء دے وارث نے او اسی تے ایک سفید کپڑے دی طرح وا جس طرح سفید کپڑے چ ایک کالا داغ جڑا عام انج دکھائی بالکل واضح دیندا ہے اسی طرح علماء کرام ہوندے نے
علماء تے امت واسطے جڑا کہ نمونہ نے آئیڈیل نے تے جے ہی اگوں پیدا ہی انہوں بندے نے تو گل کیتی تے کیوں کیتی تو جانا تے کتھے جانا ہے اے علماء دی شان نہیں اللہ ساڈے سب دے اندر پیار تے محبت قائم فرمائے آؤ نظر آ جانے من اللہ کریم دا قرآن اعلان کر رہے ہیں اللہ فرمانے نے اولئک یؤتون اجرهم مرتين بما صبروا ويدرؤون بالحسنة السيئة ومما رزقناهم ينفقون اللہ مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے اور اللہ جڑے میں عمل دسے نے نا اللہ سب میرے تے عمل کرن دی توفیق عطا فرمائے اور اللہ اپنی رحمت دے نال سانو سب نو اللہ ڈبل ڈبل اجر عطا فرمائے اللہ اپنی رحمتاں فرما کے سانو سب نو جنت دے داخلے نصیب فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین.